اس رسول نے اتنے بوسے دیتے نے حسین نے، کیا وہ دے نال محبت حرام ہے؟ کیا وہ دا ذکر حرام ہے؟ اگر دنیا خاندان نو سمجھ دی علی دیاں دیاں بازاراں چ اسے قانون الہیہ دین دی حفاظت کر دے علی دے پتر بھی رول گئے، علی دیاں دیاں بھی رول گئے، پتران دی خیر علی دیاں دیاں نو چوکھا مارے آنا، بندے دے پتر نو کوئی تماچا مارے تو نہیں بولنا، پہنجے بھرے بازاری کسے دی شریف دی نو کوئی مارے ہوں پہنے پٹن بھی کھا تیریاں تے گھرائیں چ بیٹھ گیا ہے نا سن رون دے نبی دیاں دیاں نو مارے مسلمان احتجاج کریں گے اسی رہوں گے جب تک فیصلہ کرنے والا قائم نہیں آئے گا۔ کتنا ماریا نہیں؟ ایک منٹ پونے 2 سال بعد وطن واپس آئیے، محمد حنفیہ نہیں پہچان سکتے۔ میری بارہواں فرمیدن میرا سلام ان چہرے تھے جنہ دی رنگت موسم دی شدت بدلا، امیر تو امیر گھارے میرے ملک کی، غریب تو غریب گھارے، امیران دیاں دے اپنے مزاج نے، غریب بندیاں دے اپنے مزاج جی جمدیاں پیو دی پراٹو ویکھی ہے، جس بچی کدی مٹی تے پیر نہیں رکھے گا، دولتاں چ جمی ہے، دولتاں چ کھیلی، کدی کمرشل گڈی تم سفر نہیں کرنا پیا، کدی کسے کو شاید نہیں منگنی پی، وہ دا مزاج ہو رہے وہ بھی تو کسی دی دھی ہے جڑی سڑکوں سے روڑیاں چاہ کے روڑ پہ روڑ مزاج ہی فرق ہوئے گا۔ میرا اللہ اتنا دے کسے پردے دار نو کم نہ کرنا، امیران دیاں دھیاں دے اپنے مزاج نے، غریب دی دھی غربت ہی پلی ہے، امیر دی دھی نو تتی ہوا لگی تو بیمار ہو جائے تو 6 گھنٹے سڑکوں تے کام پہ کر، فرق مزاج ہے۔ امیران دیاں دیاں کی کر دیاں نے، فنکشن شادی ہے ایک دن چ 2 لباس بدل لیں، پہلے ٹائم لباس ہو رہے پچھلے ٹائم ہو رہے، میں خود بیٹیاں بہنا لا فیشن نہیں کر دیاں، جڑا میں قریب تو ججمنٹ کیتی بات پیکیاں دی تمرا دیاں نے دس دیاں نے میرا پیو امیر ہے میرے بھرا وسدے، ساڑھے کو اتنی دولت ہے جڑا پہلے ٹائم لباس پائیے دوجے ٹائم ایسے نہیں کرتا، دل تے غریب دی دھیدہ بھی کردا لیکن وہ دی مجبوری ہے، وہ غریب دی وہ دا پیو مزدوری کرنی تے راتی ہے روٹی پکانا، وہ تے بھائی ریڑھی لاندا ہے، وہ تے لے گا تے چولہا جلے گا، وہ تے روز نہیں لباس بدل سکتی، رون کتھے لکھے یا پٹن اٹھ لیا قرآن میں سر تے رکھ دینا، بہن 18 بھیراواں دی آئی بھی امیر المومنین پیو دی آئی، پونے 2 سال بعد وطن آئی ہے، آن دی ماں دے ہوئی کپڑے آن جڑی 28 رجب دی دیگر پا او تیری ہائے قبول ہوئے اولی دیئے دیئے تیرے سلام کتنی غریب ہو گئی بیٹی امیر کی، زینب کے ایک لباس میں 2 سال، او میں صدقے ہوں سکے میرا نہیں پہچانے آئے، 28 رجب دی دیگر ٹوری آئی، جوڑی پتران دی نال لے گئی، دھیاں 2 گھر چھوڑ گئی، میری سین پاک پھر دیاں نو بٹھا کے 28 رجب جان تو پہلے فرمائے لو بیٹا ہوں اللہ دے حوالے دین دی خاطر میں جا رہی ہیں توڑے مامیاں نال دین بچا، خدیجہ بڑی بیٹی دنا ہے، خدیجہ جی اممہ فرمائے بہت خیال کرنا اپنے کھاتا، اپنے بابا جان دا بہت خیال کرنا ہے، توڑے مامیاں دی امامہ دے حکمت ہے توڑے بابا نال نہیں جا رہے، بیٹا انہوں نے بہت زیادہ خیال کرنا، 40 ہجری ہے 21 رمضان میں پیونوں نجف دفنا کے آئی ہوں، میں آکے مدینے اعلان کرائے مت سمجھو علی ٹور گیا تلی دا بوہ بند ہو گئے، انہیں منگن آویا کرو ساڑے گھروں، میرا پتر پیو دادیوں ساڑے دروازے تے منگن آویا، خدیجہ توں بڑی نہیں اس سوالی نو زیادہ دیر نہ ہو گیا، بن منگی عطا کرنا ہے، یہ نہیں انتظار کرنا کتنا وقت ہے، بیٹا جتنے دولتہ خزانے سے جمع کیتے نے صرف دین خدا دی خاطر مساکین و یتیمہ دی خاطر ود کے دن اپنی ذات واسطے سی دولت کدی کٹھی کیتی نہیں، یہ پھر ماں سمجھا کے ٹور گئی، بیٹیاں پھر صدقات کر دیا خیرات، یہ ایسا بھی ہویا ہے میں لنگ جی کہ اگر کوئی منگن والی آئی ہے کہ وڈی خدیجہ کچھ دیتا ہے تے نکین پتہ لگے اسے کہ کھلو جا میں مامے غازی دا بھی صدقہ لے رہا ہوں، ایک منٹ کھلو میں اپنی اماں دا بھی صدقہ اور لے آفرین بھائی میں صدقے ہوا این بہانے نال علی دیاں دیاں دیں دیاں بس میں ایک وین کرا پیر دے حوالے ممبر کریے
पौने 2 साल बाद उजड़ के शाम च वापस आई है। सके भिरा नहीं पहचाने, अपने आप को आदि वेखा हाँ धीयां पहचान दी। यानी मेरी सैन पाक वो ही फकीराना लिबास जिदे ते करबला तो लैके शाम तक दियां धूड़ां पईयां, जिदे नाल 72 दा खून लगा हुआ है। सैयदा दी 8 रबीउल अव्वल अपने घर आके बैठी, इंज करके 40 घरां दा बंद बूहा वेख्या। कोई पर्दे च बैठी मेरी बेटी जुमला समझेगी, बहन पेके वेड़े आवे साल बाद 2 साल बाद तो उसनूं पेका बूहा बंद नजर आवे। उन्हें भी पता होवे ना बूहा नूं खोलण वाला कोई नहीं रह गया। रावां दे बंद बूहे वेख के बांदी बांदी मिट्टियां ते बह गए। शियां सुनिया जेड़े भिरा दा बंद बूहा वेदी आई ओदा नां लै के वेण कर दिया। भिरा बहना नूं सारे प्यारे होंदे ने लुड़कियां लिया, पता नहीं कोई कितना मान आई। अली दी धी नूं अब्बास भिरा ते गाजी दा बंद बुआ नजर आया। वैन बस इतना रहा उच्चा वैन करके आदि आई अब्बास किथे टुर गए हो बहन वाला। मेरी सैन दा वैन बुलंद होया। जेड़े दियां दे प्यो बैठे हो धी हर शे भुल सकदी है, मां दा लहजा नहीं भुलदी। मेरी सैन दियां दोवें धियां मुसल्लियां ते कुरान पियां पढ़दियां, हत्थां तो कुरान तड़प गया। वड्डी निक्की नादी इंज लगदा है जिवें अम्मा ज़ैनब आ गई। बच्चियां कुरान बंद करके बाहर निकलियां। ओ घर दा सहन जेड़ा 40 घरां दा सांझा ही दरवाजा खोलिया। सामने दरवाजे ते कोई ज़ईफा फकीराना लिबास धूड़ा ते मिट्टियां पईयां होइयां, मिट्टियां ते बैठी हुई है, खस्ता हाल है। बड़ी बीबी कोई गल्ला पे कर दिया, बच्चियां कान लाया ते ज़ईफा पया दिया। नहीं भुलदा तेरा भजदे घोड़े तुले वजना लहजा माल है। बच्चियां दे ज़हन विच भी ना ये साडी मां है। क्यों सुन्नी शिया बैठे हो? जिस मां नाल एक मामा होवे ओ नहीं रुलदियां। ना बच्चियां नूं पता ही साडी अम्मा नाल 9 मामे गए होए। लहजा सुनन वास्ते अखीर निक्की खलोती रही, वड्डी टुरदी टुरदी कोल आ गई। शायद इस तो वड्डा जुमला मसैब दा मेरी अगलियां गल्लां च ना होवे। पौने 2 साल दे बाद सकी धी मां दे कोल बह के पया दी आई ज़ईफा। अरबी बुरका सर ते जी करा किसी शय दी लोड़ है नहीं बेटा मैं मंगण वाली नहीं। कौन हो? फरमाया मैं परदेसन। शिया मां दी झोली चु जमे तेरी हाय ना निकली मैन तकलीफ हो सी सुनियन मैं समझा ले सा। कौन हो? फरमाया परदेसन। कित्थों आए हो? फरमाया दूर। तू वतन केड़ा ने? फरमाया बेटा मेरा वतन शाम है। शाम दी बीबी तुहाडा ना के? फरमाया मेरा ना उम्मल मसाइब है। उम्मल मसाइब बीबी इत्थे क्यों आए हो? फरमाया मोहम्मद मुस्तफा दा सलाम कीता मेरा दिल कीता मैं घर वेखां जिथे नबी दियां धियां कदी वसदियां रहियां न। बच्ची ठड्डा साहब आर क्या दिए ज़ईफा देर ना लाइए उदा नामे आ जदन अम्मा ज़ैनब वसदी आई। जदन अम्मा वसदी आई फरिश्ते साडियां चक्कियां पीन दा इंतजार। मैं सदके भाई कोशिश करनी है आंसू आवे आंसू ना रोने भाई। मैं सदके हो पावा बिस्मिल्लाह जे साडे नाने दी ज़वारो आओ कालीना ते बहु गर्मी है ठंडे पानी पिवाइए। मेरा पुत्र यारा मुहर्रम दे बाद मैन कालीन चंगे नहीं लगदे मैं किवें पीवा? मेरे वहंदियां दरियावां दी मन ते तस्से मारे गए। इत्थे क्यों बैठे हो? फरमाया बेटा 2 बजे ने ते मैं थकी बड़ी हूं। बड़ी मुद्दत दे बाद पहली बारी अपनी मर्जी नाल बैठी हां। जदन मैं उजड़ी आई 9 घंटे ना मेरी किसी मर्जी नाल बाण दिते ना मैंने किसी खिलौन दिते। एक तो मैं सही कड़सा नाले दूजा ऐसे घर के अंदर कोई बच्चा कुरान पढ़ता ही लहजा सुनन बह गई। बच्ची आदि असी पढ़िया किस किस? मैं तो मेरी छोटी बहन। छोटी किथे ही? फरमाया दरवाजे खलोती। एडा सोना लहजा किथों पकाया ने? फरमाया ज़ईफा दसन ते दिल नहीं लहजा साडा नहीं साडी अम्मा आलिया दा लहजा। अजे साथू सुनिया ही साडी अम्मा तो नहीं सुनिया। फजर दा टाइम होंदा ही अम्मा कुरान पढ़दी आई नाना मुसल्ला छोड़ देंदा है सतूना दा ओला लेके नाना साडी अम्मा दा कुरान छुप छुप के सुनदा है। मैं सदके फरमाया बेटा तुसी भी सोना पढ़दी हो उठो मैनू कुरान सुनाओ।
بچی نہیں اٹھی دوجی باری میری سینہ دی تسی سیدزادیاں ہو جی فرمائے میں تے سنے سیدان دے بوئے تو کدی کوئی خالی نہیں ٹرے کھان نہیں منگیا لان نہیں منگیا میں وہ شے منگی ہے جڑی توڑے گھر نازل ہوئی ہے جی میں تسی سید پڑھتے ہو ان قرآن کوئی نہیں پڑھ سکتا اٹھو میں ان قرآن سناؤ کیڑے دردان دے نال آلیا منت کی تھی بچی اٹھی ہے نکی دا ہاتھ پکڑ کے آدھی ٹور ان قرآن سنائی ہے ساکی کوثر دی دی مٹیاں تے بیٹھی رہی شہزادیاں مسلیاں تے آکے قرآن کھولے ایک باری بات جب دی نیت نال میرے الویکھوں میں آخری وین کرا پیر دے حوالے ممبر کرا کھولے دعانے نے پڑھن دعا تو نہیں ہویا وڈی قرآن پڑھ دی رہی ہے نکی دے سامنے قرآن کھلا رہے ہیں اکھاں وس دیا رہی ہیں قرآن دے ورک پھس دے رہے ہیں پانچیں وڈی پڑھ کے نکی نادی پڑھنا اس پتنیاں منٹا کی تیاں نکی رو کے آدھی اماں دی جائی تو پڑھ تم وڈی ہے تیرا حوصلہ وڈا ہے میرے بس دی گل نہیں کہ بڑی آدھی ہے تو ضعیفہ کول مٹیاں تے بیٹھی رہی ہیں میں کھلو کے وے دی رہی ہیں دے ساری چون رات پئی وحدی آئی این لگ دے جی میں دے کوئی چھوڑا بنا لانائی او دے اموالا نال تازہ خون مرحبا تیرا اتنا رونا موجودہ ہے انہیں چھڑا میں ڈالا کوئی نہیں آج آئے کہ انہوں پوچھی انہوں کس مارے دوں بچیاں ٹر پہیاں دور رئیس عرب جعفر تیار دا پتر عبداللہ زہرین پر کے گھر آگئے اس سے بڑے دروازے چو داخل ہوئے جڑا 40 گھران دا سانجا سینائی ٹر دے اپنے دروازے دے سامنے کوئی ضعیفہ خستہ حال فقیرانہ لباس بی ویکھی قسم انوا دولا شریک دی غیر محرم سمجھ کے عبداللہ دوجہ پاسے منہ کر کے لنگ ہے اور ماتمیاں جدن وارس چپ کر کے گزری آسمان المو کر کے دیئے ہون دا دین بچیا کوئی نہ اور میرا اللہ تیرا دین بچ گیا ہے میں اپنے بہڑے اجنہ اگے آیا کہ دہیاں پہیاں بیٹا بھول گئی ہوں ماں دی گل کیڑی فرمائے اممہ آگئی ہے کسے نو زیادہ انتظار نہیں کراؤں نکی بول کے دی بابا او منگن آلی نہیں فرمائے بیٹا سارے منگن آلے نہیں ہوں میں بازے او شریف اجڑ دن جنن منگن دوال نہیں ہوں اسی سید ہاں بن منگے عطا کرنے بچی دی بابا تسی پوچھو اسی بڑا پوچھے او کوئی شے نہیں لینی عبداللہ ٹور پہ ٹنڈائی میری سین دی اپنے گھر دروازے کھلو کے وارس پہ آدھا ضعیفہ مٹیاں تے بیٹھی جی کرا فرمائے بچیاں دی ماں گھر کوئی نہیں میں دس کیڑی شے چاہی دی تلے مو کر کے دی آج دین دے ادھر کتھے آؤ جدن میں بوئے منگ دی رہی ہوں فرمائے میرے گھر تے آ جائیں دس کیڑی شے دی ضرورت ہے فرمائے کسے شے دی نہیں لوڑ فرمائے میں رئیس عرب دا پترہ یتمون الطعام علی حبہ مسکینم و یتیمم و اسیرا ایو دروازہ جتھے فرشتے منگ دے اتھے منگنا عبادت منگ میں حکم پہ دینا جڑا شیعہ مہدی جھولی تجھے میں لڑ کے آلیا حکم دا نام آئے وارس آئی ہن واجب آئی آلیا منگے میری سینہ دی لازمی دینے تے میرے سامنے آؤ دنیا بیکھے میں منگیا کی آئی تسی دیتا کی آئی عبداللہ سامنے آکیا دل لے ہون مانگ پہلی واری 18 بھیراوان دی زخمی بہن برکے جو سار چایا این کر کے ویکھے تے وارس دیا کھبندان میری سینہ دی او پتر جعفر تیار دا کچھ دے نہیں اکھا کھول میں نویک عبداللہ اکھا گیا ترہ کیا دن بی بی اللہ مانا کسی سیدہ غیر محرمانو کدی نہیں ویکھیا غیر محرمہ دا نام آیا رو کیا دیئے چاچے جایا زینب مایا 18 پھراواں دی بہن مایا آدن تو زینب عباس کن گئی اچھا رو کے پیا دیئے میرے مک گئے ماں ان پھراواں دے جدہ شام غریب آیا گئی اور میری چادر لہ گئی